پیر اکبر چاتی ودے اکبر پیر چاہیدہ ہے پیر اتھے نہیں ویندے پیر زمین دے ٹک دے توجہ رضوی صاحب پیر زمین دے ٹک دے سر بلندے پیر زمین دے میرے امام نے فرمایا اکبر جی بابا فرمایا خیر تہے میرا بچہ تیری جوانی دا زور کن گئے حالی تا میدان اچ نہیں کیا حالی تا تو لڑیا کوئی نہیں ہونے نال تیری حالتیں بن گئی ہیں تو چاچے دے پیر اتنے نہیں چاہ سکدا اکبر کیا دیا دے بابا تو سیاں دو چاہ نہیں سکدا میں پورا زور لئی وینا چاچے دے پیر اٹھے پیندے نہیں وہ وفادار بھی وفا کو دیکھو ایمان نالو غازی توجہ فرماؤ غازی دے حالی صحابہ کین میرے امام مخاطب غازی نو فرمانے غازی آدھے جی امام میرے امام ہی تھیں میرے امام ایمیں لڑ پین میرے امام نے غازی دا سر پکڑ دیا پی جھولی وچ رکھے فرمانے غازی تیرا آخری ٹائم آ گئے مرہدہ پیاں ہن ایک واری منت لا جاؤ اپنے پیدا حسین کو ایک واری پیدا دا سر جاؤ میں کوئی امام صدے داری ہے ساری زندگی میں تے کو صد مرہدہ میں تو میں کوئی امام آگتے جواب دینا ہمیں یا سردار آگتے جواب دینا ہمیں ہونتا میں کوئی امام نہ سر میں کوئی سردار نہ سر ایک باری تو میں کوئی پھرا سر چاہ غازی ہاتھ جوڑتے آدھے مونڈیاں دنال اشارے کرتے ہاتھ بدتے آدھے آدھے امام میں تے کو پھرا کی میں سجنا تو سہرا دا لالے میں نوکر دا پترا میں نوکر دے پتر دی کیا مجالے جو حسین زہرا دلال کو پھرا یا کھا میں پھرا نہیں آدھا ایمان والوں سنو توجہ فرماؤ میرے امام نے فرمانے غازی تیرے پیر اتنا کیوں نہیں ویندے اکبر چاہندہ ہے اتنے کیوں نہیں ویندے تیرے پیر زمین دے کیوں ٹک دن توجہ کر تیرے پیر زمین دے کیوں ٹک دن اتنے کیوں نہیں ویندے انہیں غازی اشارہ کرتے غازی دی آنکھی وچوں انہیں ہنجوں وہ پین توجہ جوید بھئی آخری جملہ میرے جملے تے غور کرائے اک غازی دے آنکھی وچوں ہنجوں ڈھائے پین غازی روتے آدھے امام ذرا ایک نظر اکبر کو دیکھ صحیح اکبر کہندیاں شکلاں والا ہے اکبر نانے مصطفیٰ دیاں شکلاں والا ہے اکبر شبیہ مصطفیٰ ہے اکبر تصویر رسول ہے اکبر دا چہرہ نبی ورگا اکبر دا سینہ نبی ورگا اکبر دا قد نبی ورگا اکبر دی صورت نبی ورگی ہاں مسلمانوں سنو خدا دی عزت دی قسم ہے اے او اکبر جنا اکبر جمعہ مدینے دے اندر ایک آواز بلند تھی آئی مدینے والے دوجا محمد مدینے وچ آ گئے دوجا محمد مدینے میں چاہ گئے توجہ کرے سو دوجا محمد مدینے میں چاہ گئے بل مدینے دے لوگاں کو جنا مدینے والے نبی دی منہ جھاویا پاک امام دے در دولت دے آمنا امام کو آتے عرض کرنا امام منت لاؤ مہربانی فرماؤ نبی میں سے منہ جھائیے ذرا اکبر کو چاہیا ہو سکو اکبر دی صورت دکھاؤ اکبر دی تصویر دکھاؤ اکبر دی زیارت کرواؤ ہن غازی کیا دیا دے امام نبی دیاں صورتاں والا میرے پیر پکڑے تے غازی دے پیر اتے تھیوے غازی دے پیر اٹھے منجن غازی دے پیر اکبر دے سینے دے برابر کینے منجن غازی دے پیر اکبر دی صورت دے برابر کینے منجن غازی دے پیر اکبر دے جسم دے برابر کینے منجن میں اکبر دے برابری نہ کر سکدا میں اکبر دے برابر پیر نہیں کر سکدا ایمان والو نبی کریم علیہ السلام دے پیارے غلامو اے غازی وفادہ پیکر غازی علم دا پیکر غازی وفادار غازی میرے امام بس آخری ٹائم فرمانے غازی تیری خواہش کیا ہے آخری خواہش نشامیں سنو مسلمانوں سبق موت جملہ ہے سبق گھنڈو غازی دے جملے تو غازی کیا پیا یاد ہے آدھے امام آخری خواہش پوچھ دے ہو میری آخری خواہش ہی آئے تو آل نبی ہیں تیرے قدم ہوں غازی دا سر
تیرے قدم مومن غازی دا سر روے تیرے قدماں دے اوتے میں سر رکھتے اپنی جان قربان کرنا چاہندا ایمان والو بس اس واسطے میں کوئی آکھر دے واسا خاتم آل محمد دے ساری جند تے جان حسین تے پتر بھیڑا سب راہ خدا لایا بہو احسان حسین یاد ہے اج تئیں اساں سنیاں کو جڑا پڑھیا قرآن حسین ممتاز کفن دے لکھ مرسوں سادہ دین ایمان حسین ایمان والو اج دین یوم عاشور اے بڑی عظمت والا دین ہے بڑے مرتبے والا دین ہے کوئی بندہ اٹھی جے نہ پی اپنی جگہ تو جندے دل وچ حسین وسدے اپنی جات بیٹھا رہے جندے دل وچ حسین وسدے میرے جملے تے غور کرائے جندے دل وچ حسین وسدے اپنی جات بیٹھا رہو کہ حسین نہیں وسدا تا ول جت مرضی ون وس تو ون وس یا دل وچ حسین وسدے ذکر سن دے بیٹھے ہو تھک گئے ہو حسین دی عظمت کو سلام نہیں کریں دا جے صبح دی نماز تو بعد گھنٹے جمعہ دی نماز تک میرے امام 71 زمانہ دیاں لاشاں چاہتی ہیں چوکھا بدن جاتی بیٹھے ہو تھک گئے ہو کہ امام کہیں پر سے ہلیا نہیں خیمے تو میدان میدان تو خیمہ خیمے تو میدان میدان تو خیمہ میرا امام 71 زمانہ دیا لاشاں چاونیاں سیانے بندے بیٹھے ہو کہیں جوان پوتر مر بنے جوید بھائی لوگ ہدن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت علامہ صاحبزادہ قاری محبوب احمد چشتی صاحب اسی آواز نال لوگ ہدن کہیں نہ جوان پتر مر بنے بڑھلا پیوے ایک ڈساؤنا مت ٹکرا مارتے مر نہ بنے بڑھلا پیوے ایک پتر دی لاش تے نیڑے نہ گھن ونجو ہو سکتا ہے پتر کو دیکھے ان دی روح پرواز سی ونجے میں تارے کنوں پشتان لوگ بڑھلے پیو کو لکیں دے ودے ہونے جوان پتر دی لاش تے نہ ونجے میں تارے کنوں پشتان سنیو نبی دے دیوانے ہو کربلا دی زمین تے میرے امام علی مقام نے کتنے جوانہ دیا لاشاں چاہتی ہے کتنے جوانہ دیا لاشاں بل دیکھو میرے امام نے کہیں دی قبر نہیں بنائی سوائے امام علی اصغر دے جوید بھائی سوائے امام علی اصغر دے معصوم علی اصغر کچھ نہیں امام چاہتے آئے میرے امامی میں ریت قبر بنائیے 6 مہینے دا معصوم ہے چوکھی بڑی قبر بنی ہو سی امام قبر بنائیے قبر بناتے میرے امام علی اصغر کو سمائے اصغر کو سما کے میرے امام جنا ایمیں پیرہ تے مٹی لتہ تے مٹی ناف تے مٹی سینے تے مٹی توجہ کر جنا سینے تے مٹی مٹی سکن دا ویلائے منہ دے اتے میرے امام ایمیں منہ کیتے نجف والے پاس ہے میرے امام نجف تو منہ کر دیا عرض کیتی ہے اے بابا علی آؤ ذرا ایک نظر دیکھو تو صحیح پوتر کو بابا دیکھو تو صحیح پوتر کو تساں خیبر درہ پٹے اج ہر پاسے حال حالے ہر پاسے واہ واہ کمالے علی درہ خیبر ایک ہاتھ نال پٹتے پران سٹے درہ خیبر پٹنا آسان ہے معصوم 6 مہینہ دے پتر علی اصغر دی قبر بناتے بل پتر دے منہ دے مٹی سٹنا ڈاڑھا ہو کھائے ڈاڑھا ہو کھائے آقا ہے یا کہنا ڈاڑھا ہو کھائے اس واسطے ایمان والو وہ بحال نہ کیتی کرو ایک خطیب بس کرے تورے واسطے اتنا اہتمام کیتے قاری قرآن صدوائیں عالم دین صدوائیں وہ مصروف خطیب جنہ کریں 3-4 مہینے پہلے ٹائم کیتے جوید صاحب نے مصروف لوگ ہیں تو سوال اٹھی جن پہ ویندے ہو کیرن والا مسئلہ تھی ویندے بھئی صحیح کٹ کنوں تھک گئے ہو اج حسین دے ناتے قربانی دے حسینی بنتے باؤ ہلے نہ کوئی بندہ اپنی جاتوں حسینی ہے تا نہ ہلنے اپنی جاتوں
ابھی جاتے بھائی ٹھیکتے باؤ اور حسین دا نوکر بنتے باؤ بلکہ میں دا عزت رب کعبہ دی قسم چاہتے آدھا اج حسین دے در تے منگتا بنتے باؤ تو منگ زبانی نے منگ سکتا دل چو منگ دل وچوں منگن تیرا کم ہے تیرے منگن وچ تاخیر تھی سکتی ہے ایک کریم انہاں دی عطاج تاخیر کہنی انہاں دی عطاج تاخیر کہنی ایمان والو اے تو ہے انہاں دے در تے اگر راہبہ بنے ہائے قبلہ قاری صاحب راہبہ بنے راہب توجہ کر راہبہ بنے میرے پاک حسین انہیں نانا دے کول آئے نانا ایک گال کرے نا جواب تریو میرے نبی فرمائے حسین بول کیا دیں آدھے نانا تو آدھے سوالی تو آدھے کول آمین خالی نہ بنین تے جے سادے ملن والا آوے تا خالی لگا بنین تیری اپنی مرضی ہے تیرا اپنا مزاج ہے میں کیا بولے تاں کیا سنے کت بیٹھیں کت بولیں کیا بولیں تیری اپنی مرضی ہے ایک باری اچھی آواز نہ بول نانا تو آدھے آمین تو آدھے کول منگن عطا کرو سادے ملن والے آمین خالی موڑ دیو نبی صدی حسین کو تال اوریا حسین آئے نبی جھولی بلائے نبی فرمائے تیرے ملن اللہ کون ہے ادھے نانا اے شام دے وچوں اے راہب جو آیا کھڑے تو سائیں کو خالی موڑے تو سا فرمائے تیری قسمت وچ اولاد کہنی لو محفوظ دا مطالعہ کرتے نبی فرمائے کنو پوچھ ایمیں کنو سوال اولاد دا کیتے یا ایمیں کوئی آکے مری قسمت دیکھ اوے منگیا تا محمد دیوے نا اے منگیا محمد دیوے نا ای منگیا نہیں یہاں کہ میری قسمت دے کھولاد ہے یا کہنا سنو آخری جملہ پاک امام دے نانا ہون وال کیا کریں دے ہو ہون گھنا دیں دے وے یا حسین آپ گھنا تے دے وے ہون گھنا دے دے وے یا حسین توجہ حسین آپ گھنا تے دے وے پھر نبی صدے میں تو دیکھ نبی صدے فرمائے حسین اوریا حسین آئے نبی جھولی بلائے قاری محبوب صاحب میری تقریر دا آخری جملہ ہے اے بس میں ایمیں سمجھو اوور ٹائم پیا لینا توجہ کرے سو جوید بھائی اوور ٹائم سمجھو میرے پاک نبی حسین دا متھا جمعے نبی فرمائے حسین اگر تیرے ملن والا ہے بل آپ این کرنے تیرے ملن والا جو ہے آج وال تیرا نانا قانون بدلاوے نہ چاہ نبی قانون پیا بدلیں دے حسین کو دیکھتے تو اپنا منہ نہیں بتا سکتا سبحان اللہ نہیں آگ سکتا اچھا جا بول جائے ماں دا کھیر پیتے ہوں کو زہرا دا واسطہ اچھا جا بول نبی ساگو پتہ لگے سجیندے بندے بولنے بیٹھے ہیں توجہ کرے قاری صاحب توجہ خدا دی عزت کی قسم ہے میرے پاک نبی فرمائے قانون نہ بدلاما نانا قانون کی میں بدلے سو میرے نبی فرمائے اگے دعا منگدا میں آمین آدیا وے تساں اج حسین دعا منگ تو آمین اکسی تیرا نانا محمد تو دعا منگ میں آمین ہدا اگے میں دعا منگدا تساں آمین اج تو دعا منگ میں آمین اگوی تا حسین آئی بائے گئے ہاتھ اسمان وال توجہ کر ہاتھ اسمان وال منہ نبی وال تیری اپنی مرضی ہے تیرا اپنا مزاج ہے تیرا اپنا مزاج ہے میرے جملے تے غور نہیں کیتا ہاتھ اسمان وال بلکہ یہاں کا ہاتھ رب وال دل مصطفیٰ وال نظر مصطفیٰ وال اللہ میں توڑے کنو پوچھنا جنا حسین ہے کہ اسی اللہ اتو آواز ہے اسی یکا ہے نا ایمیں ہے اسی جی میں توڑی آواز نکلی ہے اتو آواز ہے حسین جی اللہ میڈے ملنا لائی کوئی ایک پوتر تا دے چاہ میرے ملن والا ایک پوتر تا دے چا تو آواز یہ میں کہیں نہیں لکھا اللہ تعالیٰ ایک نہیں بھی لکھا دو تا دے چا آواز یہ میں ایک نہیں لکھا تو دو منگ دیں اللہ ترائے دے چا آواز یہ میں دو نہیں لکھے ترائے منگ دیں اللہ چار دے چا توجہ کر منگن والا کون ہے حسین جھولی کہن دیئے مصطفیٰ دیئے دربار کہن دے رب دے منگدہ کہن دے واسطے پہ مسلمان واسطے نہیں توجہ پر مسلمان واسطے نہیں عاشق رسول واسطے نہیں اہل بیت خادم واسطے نہیں منگدہ کہنے واسطے پہ توجہ کر شامی واسطے جنہ کے راہے میں حالی کلمہ نہیں پڑھیا حسین کیا دے اللہ وال چار چرے
آواز قدرت ہے میں 3 نہیں لکھے تو 4 منگ دیں 5 دے آواز قدرت ہے میں 4 نہیں لکھے 5 منگ دیں اللہ 6 دے خدا دی عزت دی قسم ہے نبی دے دیوانوں توجہ کرے سو اللہ بے نیاز دی عزت دی قسم ہے کنڈال کھوکھرن دے رامن والے غیور سنی ہو نبی دے دیوانے ہو آل نبی دا ذکر سنن والے ہو ذکر حسین سنن والے توجہ کرے میرے جملے دے اوتے حسین دے اللہ 6 دے اینو دریائے ولایت اور دریائے رحمت اینو دریائے ولایت اور دریائے رحمت دریائے ولایت کوئی موج آندی گئی ہے دریائے رحمت کوئی موج آندی گئی ہے حسین دے اللہ یہ 6 نہیں لکھے ول 7 چا دے اللہ دی عزت دی قسم ہے خدا بے نیاز عزت دی قسم ہے عواب دے قدرت ہے حسین ون تیرا نانا گواہ میں خدا راہب کو 7 پتر دے سا میں کو 7 پتر تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حسینیت حسینیت دوستان محترم اس وقت سے دیکھو اے او دربار ہے ایت راہب منگے حسین خالی نہ موڑے کافر منگے حسین خالی نہ موڑے اور تو میں تا حسین دے نانے دا کلمہ پڑھتے ہیں بلا حسین خالی کدا موڑ سکدے نہ حسین خالی موڑ سکدے نہ حسین دی ماں زہرا خالی موڑ سکدی ہے نہ حسن خالی موڑ سکدے نہ نبی خالی موڑ سکدے نہ علی خالی موڑ سکدے دعا تو پہلے میری جماعت ممتاز عالم دین ساریاں تصورن کہیں نہیں اسا تے بوڑھے تھی گئے ہیں الحمدللہ سرد بے تاج بادشاہ قرآن پڑھے پتہ لگ دے قرآن آدھے جو بس پل میں کوئی ہو پڑھے بیٹھا قرآن آدھے میں کوئی ہو پڑھے بیٹھا شیر پڑھے شیر ہاتھ بات کر دینا کاری محبوبہ تھوڑی آواز تجھکی رکھ میں اتنا اچھا تا نہیں جتنا چاہتے ہی اللہ علم و عمل وچ برکتاں تا فرماوے عزت آبرو وچ برکتاں تا فرماوے